بسم اللہ الرحمن الرحیم فَتَلَقَّى آدَمُ مِن رَّبِّهِ كَلِمَاتٍ فَتَابَ عَلَيْهِ إِنَّهُ هُوَ التَّوَّابُ الرَّحِيمُ قال النبي صلى الله عليه وسلم التائب من الذنب كمن لا ذنب له صدق اللہ العظیم۔ ہر طرح دی حمد و ثناء اللہ مالک خالق رازق دے واسطے، بے شمار انگنت درود و سلام نبی رحمت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی و بابرکت۔ حضرت آدم علیہ السلام دی سیرت دے عنوان تے گفتگو جاری و ساری سے۔ حضرت آدم علیہ السلام جنت دے اندر رہ سن تے شیطان نے وسوسہ ڈالیا، درخت دا پھل کھا لیا اور زمین دے اتے تشریف فرما ہو گئے۔ اما جی نو جدے دے اندر اور ابلیس اصفہان دے اندر اور آدم علیہ السلام ہندوستان دے اندر اللہ رب کریم نے دنیا تے کل دیتا۔ آدم علیہ السلام دے بارے دے اندر آندہ ہے کہ انہوں نے 300 سال تک رب دے اگے آرزو کیتی، عاجزی کیتی، انکساری کیتی، اور بعد نے لکھیا کہ اگر پوری کائنات دے لوگاں دے آنسو اکٹھے کر دیتے جان تے حضرت داؤد علیہ السلام دے رومن نو نہیں پہنچ سکتے۔ حضرت داؤد علیہ السلام دے رومن نو اکٹھا کر دیتا جائے اور پورے جہان دے رومن نو اکٹھا کر دیتا جائے تے آدم علیہ السلام دی گریہ زاری نو نہیں پہنچ سکتے۔ آدم علیہ السلام اینا رب دے نال رب دے کولوں معافی منگی کہ سب نالوں زیادہ، اور جملے کیڑے استعمال کیتے؟ اللہ دا قرآن آندہ فَتَلَقَّى آدَمُ مِن رَّبِّهِ کلمات۔ آدم علیہ السلام نے رب کریم دے کولوں کلمات سکھے، اللہ کریم نے کلمات عطا کر دیتے، اور رب کریم نے آکھیا کہ اینا کلمات دے نال دعا کرو گے تے میں تہاڈی دعا قبول کر لاں۔ میرے آدم جی کیوں غلطی کی تھی، کیوں پھل کھادا؟ آدم علیہ السلام نے فرمایا جی سہون، کیونکہ پیغمبر غلطی دا انہاں تے لیبل اے مناسب ہی نہیں، وہ مبرہ ہوندے نے، لیکن چھوٹیاں چھوٹیاں چیزاں اے اللہ کریم دی طرفوں آزمائش دا سبب بن جاتی ہے۔ جویں آندے نے جنہ کو زیادہ قریبی ہوئے ان دی چھوٹا جہا دکھ بھی بڑا لگ جائے،
تے جنہ دور دا ہوئے ان دی گل ایڈی کوئی نہیں بندہ پوندا کیویں جویں آندے نے بڑی مشہور گل ہے مجنوں نوں لتر پہ گھوکدے ہی ڈانگا لتر پتھر روڑے تے کولو لیلا لنگی انہیں ہی پھول جا سٹیا کی سٹیا عبدالغفور پھول سٹ دیتا تے با شروع کر دیتی بھائی محمد سلیم با رولا پہ گیا پھر کتے ملاقات ہوئی تے لیلا نے پوچھیا کہ کی گل ہے لوگ پتھر پہ مار دے سن ڈانگا پہ مار دے ہن تے تو چپ کر کے دلیر بن کے پیا ہے تے میں پھول ہی سٹیا اے انہیں آکھیا تینوں نہیں پتا لوکاں دیاں ڈانگاں نالو تیرے پھول نے بہت اثر کیتا ہے بہت اثر کیتا ہے اس واسطے جڑا خاص الخاص ہوئے ان دی رتی دی گل جیڑی ہے وہ نہیں برداشت ہوندی ہتھاں نال بنایا آپ دی روح پھونکی فرشتیاں کولو سجدہ کروایا تے رب کریم نے انہا ہی کیا سی کہ اے درخت دے پھل دے نیڑے نہیں جانا تے اللہ کریم نے جدو انہا کیا پھل کھا بیٹھے ساون ہو گیا کوئی ایڈی وڈی کتائی نہیں لیکن خاصا دی گل عام نہیں کری دی لوگ سیانے آدھے اور اینی چیز ہی اللہ کریم نے گوارا نہیں کیتی تے جنت دے وچوں زمین تے کال دیتا ہے تے پھر آدم علیہ السلام نے بھی اس سے ابلیس دی طرح میں نو اگ جو پیدا کیتا ہے میں سجدہ کیوں کرا نہیں جویں طالب علم اور تو تیرا کنا غلط ہویا ہے ٹیک ماردا جاندا ہے استاد نال سزا دیندا جاندا ہے تے ایک طالب علم نال کاپی پھڑائی تے نہ رون لگ پیا تے استاد پوچھدا ہے او گل کی ہے کہنے لگا جی میرا سارا ہی غلط ہے میرا سارا ہی غلط ہے تے استاد سوچ پہ گیا کہ بچہ کتھے پہنچ گیا تے نالے استاد نے انہوں چھڑ دیتا تے نالے کاپیاں چیک کردہ جاندہ تے آندھے نے میرا سارا ہی غلط ہے نال استاد بھی روندہ جاندہ ہے آندھا تے میرا سارا ہی غلط ہے بچہ آندھا میرا سارا ہی غلط ہے آپ دی ہار منی کھڑا ہے تے جدو بندہ ہار من لیندہ ہے نا تے پھر رب کریم بھی پھر بڑیاں نرمیاں کر دینے تے بڑے مقام تے مرتبے نال نواز دیتے جدوں کتے نرمی کرے تے سائی آویکھ لے اللہ دا قرآن اللہ فرماندے نے فَتَلَقَّى آدَمُ مِن رَبِّهِ کلمات آدم علیہ السلام نے رب کریم دے کولو کلمات سکھ لے کلمات کی نے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ آدھے نے ربنا ظلمنا اے اللہ ظلم کاری بیٹھا اللہ غلطی میری کوتاہی میری سستی میری ربنا ظلمنا حالانکہ چھوٹی جی کوتاہی ہے لیکن انہوں آکھے اللہ کریم جی میں ظلم کر بیٹھا تے پھر اگے کی آندے نے انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا
اللہ میں تیرا در چھڑ کے جا کیڑے دروازے دے اللہ اور در کوئی نہیں اللہ میں آخر تیرا ہی ہاں آپ ہاتھ نال بنایا ہی آپ میرے تے نظر کرم کیتی ہو آپ علم سکھا دیتا ہی آپ سجدے کروا دیتے ہی مالکا تیرا در چھڑ کے مڑ جا کیڑے دروازے دے اللہ اکبر تے بندہ کی آندہ استغفر اللہ ربی استغفر اللہ ربی من کل ذنب اذنبتہ سر خطأ او عمدا سرا او علانیتا واتوب الیہ من الذنب الذی اعلم ومن الذنب الذی لا اعلم انک انت علام الغیوب ستار العیوب غفار الذنوب ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم استغفر اللہ ربی اللہ میں تیرے کولوں ہی معافیاں پہ مانگنا ہاں میرے بندے کی آنا ہے اللہ جی استغفر اللہ من کل ذنب اللہ کریم جی میں انہاں گناہاں دیاں معافیاں پہ مانگنا او میں جان بوجھ کے کرنا او سہون ہو جاندی ہے او پوشیدہ طور تے کرنا او ظاہری طور تے کرنا انکا انت علام الغیوب اللہ تو تا غیب بھی جاننا ہے اللہ تو تا ظاہر بھی جاننا ہے انت ستار العیوب اللہ گنہگار ضرورا پر میرے عیباں تے تو پردے پون والا ولا حول ولا قوت الا باللہ اللہ نیکی کرن دی طاقت برائی تو بچن دی طاقت تیرے علاوہ اللہ کوئی نہیں ہو دے سکتا تے آندہ کی میں حامد تو محمود اللہ بلکہ آندہ میرے کول بدیاں دے لکھا خزانے تیرے کول بخشش دے لکھا بہانے میرے کول بدیاں دے لکھا خزانے تیرے کول بخشش دے لکھا بہانے اللہ میں دے گناہ کردہ نہیں تھکدا پر اللہ تیرے کول معافیاں دے بہانے نے تے آندہ کیے ربنا ظلمنا اسی بھی یعنی اللہ ربنا ظلمنا نیکی کوئی نہیں نا کمیاں کتائیاں بڑیاں نے اللہ ظلم کر بیٹھے ہاں تے ادھر بابا جی 1-2 سال 3 سال نہیں نا 4 سال نہیں نا 300 سال تک یہی جملے آندے رہنے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ اللہ غلطی ہو گئی تو اللہ کریم نے پھر نظر کرم کی تھی اپنے بندے دے رونے نو ویکھ لیا اپنے بندے دی آہوزاری نو سن لیا اپنے بندے دی پکار نو سن لیا تے اللہ کریم آندے نے یا ایوہ الذین آمنوا توبوا الاللہ توبۃ نصوحا او میرے بندے آمن دے تیرے
دیر ہے پر میرے معاف کرن دے وچ دیر نہیں لگدی آنا تیرا کم ہے تے معاف کر دینا میں عرش والے دا کم ہے امام باقر رحمہ اللہ علیہ بہت بڑے صوفی تے بزرگ تے بہت بڑے عالم گزرے ایک دن سویر دی جماعت کروائی تے ہاتھ چوک دیتے آندے اللہ تو راضی ہو جا اللہ تو راضی ہو جا اللہ تو راضی ہو جا کہندیاں سورج نکل آیا پورا گھنٹا کھیا تے بعد وچ ایک آندا بابا جی تسی کوئی جملہ آندے رہ جے آندے ہو میں اس واسطے آنا پیا رب ایک باری آہ دے میرے بندے میں تیرے تے راضی ہو گیا تے میرا بیڑا پار ہو جائے گا ایک باری آہ دے اللہ تو راضی ہو جا اللہ تو راضی ہو جا اللہ تو راضی ہو جا تے پھر رب دے گا کہ اے ذرا غور کر اللہ فرماندے نے عسى ربكم أن يدخلكم جنات تجري من تحتها الأنهار اللہ کریم پہلے نمبر تے گناہ معاف کر دین گے دوجے نمبر تے جنت عطا کر دین گے تیجے نمبر تے جنتیاں نہراں عطا کر دین گے باغ بہشتہ عطا کر دین گے اللہ کریم پر جو تو منگے گا اللہ اوہی عطا کر دین گے تے اسے واسطے تے اللہ دینے او میرے بندے میری رحمت دا دریا وغدا اوے دریا بھی بے بہا وغدا او میری رحمت لٹ گئے لے جاؤ میرے بوے تے ڈٹ کے بہ جاؤ میں معاف کرام دل پاپیاں دے میں صاف کراں اور جے میں تو نہ منگے انسان نہیں ہو جے میں معاف نہ کراں رحمان نہیں ہو آدم علیہ السلام نے دعا کی تھی اللہ کریم نے دعا نو سنے آتے شرف قبولیت عطا فرمائی اللہ سانو بھی اپنے درد مانگتے سوالی بنائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین یا رب لک الحمد کما ینبغی لوجہک ولعظیم سلطانک اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اللہم آتنا علما نافعا ورزقا واسعا وشفاء من کل داء ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ وذریتہ اجمعین جزاکم اللہ